ہونے دے دیدار کرائے جان دینے خوشی بتانوں محبوباں دے دیدار کرائے جان دینے اتوار فرشتے روزے تے جو آندے پھیرے نہ آندے نے ایک بار فرشتے روزے تے جو آندے پھر نہ آندے نے سرکار دے امتی جڑے نے مڑ مڑ کے بلائے جاندے نے سرکار دے امتی جڑے نے مڑ مڑ کے بلائے جاندے نے کعبے دا دوارا کی آکھاں روزے دا نظارہ کی آکھاں اتھے درد سنائے جاندے نے اتھے درد سنائے جاندے نے اتھے درد ونڈائے جاندے نے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے حد و بے حساب انگنت مرتبہ درود و سلام آقا نامدار فخر موجودات امام الانبیاء اشرف الانبیاء شب اسرا دولا مالک کون و مقام وارث کون و مقام خاتم النبیین شفیع المذنبین انیس الغریبین رحمت للعالمین محسن کائنات محسن انسانیت ساری جان ایمان قبر حشر دے وارث امام الانبیاء جناب حسنین پاک دے نانا جان سیدہ زہرہ پاک دے بابا جان اساں گناہگاراں دے غمخوار کل نبیوں دے سردار ختم نبوت دے تاجدار حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ عقیدت دا نظرانہ پیش کرنے تو بعد لائق صد احترام زی احتشام میرے بزرگوں دوستو بحمدِ تعالی ماہ رمضان المبارک دا اے بابرکت عظمتاں والا برکتاں والا اے مہینہ
اللہ کریم نے اساں گناہگاراں دی زندگی دے اندر دوبارہ پھر نصیب فرمایا اور اے ماہ مبارک اپنی رحمتاں برکتاں لے کے اساں گناہگاراں دی بخشش واسطے پھر ساڈے کول مہمان بن کے اللہ دی طرفوں آیا۔ دعا ہے اللہ کریم دی بارگاہ دے اندر جو مسلمان روزے رکھ رہے نے، اس ماہ مبارک دے اندر جو بھی عبادات کر رہے نے، اللہ کریم اپنی بارگاہ سے قبول فرمائے اور اس پیارے مہینے دا اساں گناہگاراں نوں ادب و احترام کرنے دی اللہ کریم توفیق عطا فرمائے۔ حضرات گرامی، پچھلے جمعے بیٹی دا ذکر کیتا سی اور بیٹی بھی وہ کائنات دیاں بیٹیاں وچوں جس دا افضل تے اعلیٰ مقام ہے، سیدہ طیبہ طاہرہ عالمہ زاہدہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی لخت جگر سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دا پچھلے جمعے تسی ذکر سماعت کیتا اور اج بحمدہ تعالیٰ 10 رمضان المبارک ہے اور بالاتفاق 10 رمضان المبارک نو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پہلی زوجہ محترمہ مومنہ دی ماں اور ایک وہ بی بی ہے کہ جس بی بی نو اللہ نے سلام بھیجیا اور ایک وہ بی بی انی شان والی کہ جن دی بیٹی سیدہ فاطمہ الزہرا ہے اور جن دے دوتے جڑے نے نواسے وہ جنتی نوجوانہ دے سردار امام حسن اور حسین نے اور جس دا شوہر جڑا نبیوں دا سردار میں میری مراد سیدہ طیبہ طاہرہ ام المومنین جناب سیدہ اماں جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دا اج 10 رمضان المبارک نو یوم وصال وے اور میں ضروری سمجھدا کہ آپ دی سیرت طیبہ تے اج روشنی ڈالی جاوے۔ میرے ورگا گناہگار اساں ورگے گناہگار انہاں دا ذکر کر کے اپنی نجات دا سبب بنان واسطے اسی انہاں دا ذکر کر دے ہیں، ورنہ او لوگ تے عرفات اعلیٰ لوگ نے۔ حضرات گرامی، اللہ کریم نے قرآن مقدس کے اندر ارشاد فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء۔ توجہ فرماؤ، اللہ نے فرمایا کہ اے نبی دی بیویو تسی عام عورتاں ورگیاں بیویاں نہیں۔ فرمایا اے نبی دی بیویو تسی عام عورتاں دی طرح عورتاں نہیں۔ یا اللہ اس دی وجہ کی ہے، دوسریاں بھی عورتاں نے، یہ بھی عورتاں نے۔ اگر کوئی بندہ کہندا ہے کہ نبی میرے ورگا ہے، کچھ لوگاں دا ایسا بھی عقیدہ ہے، پوچھیے وہ کس طرح، وہ کہندے نے جی اندے بھی 2 ہاتھ ساڈے بھی 2 ہاتھ، ان دی بھی زبان ساڈی بھی زبان، بائنے ہی جس طرح وہ انسان نے اسی طرح ہی اسی انسان ہاں۔ لیکن نہیں، میرا رب فرماندہ ہے کہ یا نساء النبی لستن کاحد من النساء، فرمایا اے میرے محبوب علیہ السلام دیاں بیویاں جڑیاں نے، اللہ نے اپنے محبوب دیاں بیویاں نو ارشاد فرمایا، فرمایا خیال کرنا، غور کرنا، تسی کوئی عام عورتاں تو نہیں نا۔ یا اللہ وہ کیوں؟ فرمایا اس واسطے کہ تواڈی نسبت میرے کملی والے آقا صلی اللہ علیہ وسلم نال ہو گئی ہے، تواڈی نسبت میرے آخری نبی دے نال ہو گئی ہے۔
پتہ چلیا کہ جس دی نسبت امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نال ہو جائے او عورت کوئی عام عورت نہیں. اور پھر میرے رب نے قرآن پاک کے اندر دوسرے مقام تے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. فرمایا لوگو میرا جڑا نبی ہے نا ای مومنہ دیاں جانہ دا مالک وے. مومنہ دیاں جانہ دا مالک ہے. اور فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ. حالانکہ مالک تے رب ہوئے مالک یوم الدین جڑا کہندا کہ سب تو بڑا مالک میں ہوں قیامت دن دا مالک ہوں. لیکن میرا رب آپ بھی فرما رہے ہیں سورہ احزاب اور پارہ نمبر 22 دے اندر میرا رب فرماتا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. رب نے مومنہ دے بارے فرمایا ہے, کافراں دے بارے نہیں آکھیا, مشرکاں دے بارے نہیں آکھیا, عیسائیاں دے بارے نہیں آکھیا, ہندوؤں دے بارے نہیں آکھیا. رب نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم. فرمایا میرا نبی مومنہ دیاں جانہ دا مالک ہے. اور حضرات توجہ فرماؤ, پھر فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ. فرمایا میرے نبی دیاں جڑیاں بیویاں نے نا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ او مومنہ دیاں ماما نے. مومنہ قابل غور بات ہے, مومنہ دیاں ماما نے. حضرات توجہ فرماؤ, ہون پوری دنیا دے اندر اور جتنے بھی عقیدے نے نظر دوڑا کے دیکھ لو, کوئی تے اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دا بے ادب تے گستاخ ہے, کوئی تے جناب حضرت صفورہ رضی اللہ تعالیٰ عنہ دا گستاخ ہے. لیکن آؤ واحد ایک اہل سنت و جماعت مسلک کی ایسا نظر آئے گا کہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پہلی زوجہ ام المومنین جناب سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا, ام المومنین حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دوسری ماں, ام المومنین حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا, ام المومنین حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا, ام المومنین حضرت سودہ بنت زمعہ رضی اللہ تعالی عنہا, ام المومنین حضرت زینب بنت جہش رضی اللہ تعالی عنہا, ام المومنین حضرت سیدہ زینب بنت خزیمہ رضی اللہ تعالی عنہا, ام المومنین حضرت میمونہ بنت حارث رضی اللہ تعالی عنہا, ام المومنین حضرت جویریہ رضی اللہ تعالی عنہا, ام المومنین حضرت صفیہ بنت حی بن اخطب رضی اللہ تعالی عنہا. اور ایک میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی لونڈی مبارکہ مومنہ دی ماں بھی جناب حضرت سیدہ ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہا, انہ دے بطن اطہر چوں ایک بیٹا پیدا ہویا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا بیٹا جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام رضی اللہ تعالی عنہ. اور باقی جتنی بھی اولاد ہوئے حضرت سیدہ اماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا دے بطن اطہر وچوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اولاد ہوئی. کیوں؟ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا نام خدیجہ ہے. خدیجہ دا معنی ہے وے حاجیاں نو پانی پلان والی, اور الکبریٰ کبریٰ دا معنی ہے وے بڑیاں عزتاں پان والی. اور لقب آپ دا سیدہ قریشی یعنی قریش قبیلے دی سردار. اور سنو ملکہ ایک لفظ ہوندا ہے ملکہ, ایک لفظ ہے ملیکہ. ملکہ انہوں کیا جاندہ ہے جیڑی شادی تو بعد اپنے خامن دے گھر آ کے امیر ہوئے. جس طرح بادشاہ دے گھر ان دی بیوی آندی جدو انہوں کہندے نے ملکہ. اور ملیکہ انہوں کیا جاندہ ہے جیڑی شادی تو پہلو ہی امیر ہوئے.
اور ملیکۃ العرب سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دا لقب مبارک سی، اور آپ دے والد دا نام خویلد، والدہ دا نام فاطمہ بنت زہدہ، آپ دا تعلق خاندان قریش کی شاخ عبدالعزیٰ دے نال سی، اور جناب قصی تک نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اور اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دا شجرہ نسب جا کے مل جاندہ ہے۔ اور سنو، زمانہ جاہلیت دے اندر بھی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دا جڑا لقب سی نا او طیبہ طاہرہ سی، یعنی پاک دامن۔ اور سنو، سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ اتنی مالدار اور اتنی امیر سن کہ پورے ملک عرب دے اندر آپ تو ود کے کوئی امیر نہیں سی۔ 80,000 اونٹ آپ دا اپنا ذاتی سی، 80,000 اونٹ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دا اپنا سی۔ آپ دا والد بہت بڑا تاجر سی، بزنس مین سی، فوت ہو گئے۔ اس تو بعد سارا کاروبار سیدہ بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے ذمہ لے لیا، اور پورے عرب دے وچ ڈبل سٹوری مکان کسے دا نہیں سی۔ سیدہ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دا ٹرپل سٹوری مکان سی۔ اور ایک وقت دے وچ سیدہ دے گھر وچ، اما جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر وچ 400 ملازم سی کام کرتا، آپ دا نوکر ملازم، بلکہ 400 تے عورتاں سن نا، تے 400 مرد، 1000 بندہ روزانہ کھانا کھاندا سی۔ اور آپ دے ویڑے وچ، آپ دی حویلی وچ 1000 بندہ کھانا کھاندا سی، حویلی پھر بھی نہیں سی بھردی، اتنی بڑی حویلی سی۔ اور پھر مزے دی بات سنو، سونے دیاں تھالیاں تے سونے دے گلاس، اور جدو کھانا کھا کے مہمان اٹھ دے سن نا، تے اماں جی فرماندیاں سن تھالیاں تے گلاس بھی نال ہی رہ جائیں۔ اتنی مالدار اما خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اور حضور صلی اللہ علیہ وسلم دی پہلی زوجہ، پہلی ماں مومنہ دی بنی، اور کس طرح اما جی دا چونکہ حضور دا جدو نکاح مبارک ہویا ہے تے پہلے 2 مرتبہ شادی ہو چکی سی۔ پہلے خامد دا نام سی ابو حالہ مالک بن زرارہ تمیمی، نال شادی ہوئی، کچھ عرصے تو بعد وہ وفات پا گئے۔ ان دے وچوں 2 بیٹے پیدا ہوئے، ایک دا نام حالہ، ایک دا نام ہند۔ اور پھر دوسرے خامد نال شادی ہوئی جن دا نام سی عتیق مخزومی، وہ بھی فوت ہو گئے۔ ان دا وچوں ایک بیٹی پیدا ہوئی جن دا نام سی ہند یا ہندہ۔ یہ بڑی ہو کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحابی بھی بنی، اور اما جی دے پہلے جڑے شوہر چ 2 بیٹے سن، یہ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی بھی بنے۔ اور سنو، اما جی فرماندیاں نے، اما جی دا دل یعنی دوسرا خامد بھی جدو فوت ہو گیا نا، تے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دا دل شادی والو اچاٹ ہو گیا کہ ہن شادی نہیں کروانی، شادی نہیں کروانی۔ کسی نے شادی دا نا، بڑے بڑے رؤسا امیر لوگ جڑے سن، انہوں نے پیغام بھیجے، یار ابو جہل تے ابو لہب ورگے جڑے کافر سن سردار مکے دے، یہ اما جی دے نوکراں وچ شامل سن، اما جی دے نوکراں وچ شامل سن۔ طریقہ کار یہ سی کہ ملک عرب وچ نا سال بعد ایک عورتاں دا میلہ لگدا سی، عورتاں دا عید دا دن ہوندا سی۔ تے ہونا اس طرح کہ اس تہوار والے دن تمام مکے دیاں قریشی عورتاں اکٹھیاں ہو کے خانہ کعبے دے سین وچ جا کے بیٹھ جاندیاں سن، نویں کپڑے پا کے، تے اوتھے جا کے بیٹھ جانا تے گلاں کرنیاں۔ اچھا، اسی طرح ہی تمام قریشی عورتاں بیٹھیاں نے، تے آپس چچیم گوئیاں کردیاں پئیاں، چونکہ انہاں دا سالانہ میلہ سی، عید دا دن سی، بیٹھیاں نے۔ ایک یہودی عالم کتاب دا نام سبل الہدا والرشاد، لکھن والے حضرت امام یوسف الصالحی الشامی، وہ اس کتاب لکھ دینے کہ وہ تمام عورتیں قریشی بیٹھیاں سن۔ ایک بزرگ یہودی عالم وہ اتھوں دی گزریا، انہیں دیکھیا عورتیں بیٹھیاں نے قریشی، تے انہیں کتاباں سر تے چکیاں سن۔
اپنی کتاباں مکے دے خانے کعبے دے سین وچ رکھ کے نا، خانے کعبے دے سین وچ رکھ کے وہ یہودی بابا بولیا، کہنے لگا اے قریشی عورتوں، اے قریشی عورتوں میری بات نو غور نال سنو۔ تمام عورتاں متوجہ ہوئیاں، کہنے لگا سنو میری گل غور نال، میرا علم یہ کہندا ہے، میری کول جڑیاں کتاباں نے تورات زبور انجیل یہ میں پڑھیاں نے، میرا علم تے میرا تجربہ یہ کہندا ہے کہ تسی اتنے بیٹھیاں جے کٹھیاں ہو کے، ہو سکتا زندگی میرا ساتھ دے یا نہ دے، میں دنیا تو ٹر جاواں لیکن تانوں ایک چنگی خبر میں دے کے جا رہے ہیں۔ وہ کی وہ یہودی عالم بولیا، کہنے لگا اللہ دا آخری نبی اس مکے وچ ہی پیدا ہونا ہے، اللہ دا آخری نبی اس مکے وچ ہی پیدا ہونا ہے، تے تواڈے وچوں کسی عورت نو ان دی بیوی بنن دا شرف مل جاوے تے کرنی نہ کترایا جائے بلکہ اپنی سعادت سمجھیا جائے۔ تمام عورتاں نے منہ چکیا تے کہنے لگیاں بابا کیوں جیاں گلاں پیا کردا ہے، انہوں شرم نہیں آندی پئی؟ اچھا ساریاں عورتاں نے آپس وچ گلاں کیتیاں تے اما ختیجہ فرماندیاں نے میں چپ کر کے اس بابے دی گل ول بڑی غور کر کے سوچدی رہی کہ پتہ نہیں وہ کیڑا خوش نصیب، وہ کیڑی عورت خوش نصیب ہوئے گی۔ وقت گزرتا گیا، ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم کی عمر مبارک ہو گئی 25 سال، تے اماں جی دی عمر سی 40 سال۔ جدو 40 سال عمر ہو گئی تے حضور کر بیٹھے نے، تے حضرت حضور دی پھپھو عاتقہ کہندیاں نے بھائی ابو طالب بھتیجا جوان ہو گئے تین دی شادی کرنی ہے، تے دی شادی کر دیو۔ تے حضرت ابو طالب کہندے نے تینوں پتہ ہے مکے دے اندر قحط سالی بڑی پئی ہے، تے میں کثیر العیال ہاں تے اجے میرے کول اینی ہمت نہیں میں دی شادی کراں۔ تے پھپھو عاتقہ کہنے لگی حضرت ابو طالب دی ہمشیرہ تے میرے نبی دی پھپھو جان کہنے لگیاں اگر تسی اجازت دیو تے مکے دے وچ ملیکۃ العرب جڑی عورت ہے نا، رئیس مکہ ختیجہ، وہ میری بڑی سہیلی ہے، تے ان دا مال بڑی دور دور دراز تک قافلے دی شکل وچ جاندا ہے، تے میں اگر انہوں کہاں کہ میرے بھتیجے نو 2-4 اونٹاں دا تو بھی سامان دے دے، جیڑی یہ کمائی کر کے لے آوے گا ان دے نال شادی کر دیاں گے۔ حضرت ابو طالب نے آکھیا ٹھیک کر لے گل، ادھر جے گل ہونی سی تے ادھر اماں جی رات ستیاں نے خواب دیکھ دیاں نے۔ خواب چکی ہویا کہ اماں جی دیکھ دیاں نے کہ راتی میں ستی پئی ہیں تے آسمانہ تے چند چڑھے ہے، چند چڑھے ہے، تے وہ چند ٹوٹ کے نا آسمانہ تو میری گود بھی چاہ کے ڈگ پہ ہے، تے میں اس چند نو اٹھا کے چمے تے چم کے سینے نہ لا لیا۔ اماں جی فرماندیاں نے صبح ہوئی تے آپ دی ایک سہیلی سی نفیسہ جیڑی سیکٹری سی آپ دی، پورے کاروبار دی نگرانی عورتاں والوں اے تے مرداں والوں میسرہ۔ اماں جی فرماندیاں نے نفیسہ راتی میں خواب دیکھی ہے تے خواب وچ میں عجیب منظر دیکھے، آسمانہ دا چند ٹوٹ کے تے میری چولی وچ آ گئے تے آنا ورقہ بن نوفل کولوں میں دی تعبیر پوچھاں۔ ورقہ بن نوفل آپ دے چچا زاد بھائی سی، اور ورقہ بن نوفل عیسائیاں دا بہت بڑا عالم سی، تورات دا عالم سی، زبور دا عالم سی۔ اماں جی چلیاں گئیاں تے جا کے کہندیاں نے ورقہ بیٹھا سی دیوار دے نال ٹیک لگا کے، تے ورقہ بہت بڑا معزز علاقے دا جانے جاندہ سی، عزت دار آدمی سی، عالم آدمی سی۔ اماں جی کہنے لگیاں وے ورقہ کی گل ہے ختیجہ؟ ورقہ مینوں ایک خواب دی تعبیر تے دس۔ اے کی؟ اے راتی میں ستی ہیں تے چند ٹوٹ کے میری گود وچ آ گئے۔ ورقہ بن نوفل کہندا پھر سنا، پھر خواب سنائی، کہندا پھر سنا، پھر خواب انج ٹیک لائی ہوئی سی نا، تے تیجی وری جو تو خواب سنائی تو ورقہ بن نوفل انج نا، بی بی اماں جی کہندیاں نے بار بار خواب بھی سنی جانی ہوں تعبیر بھی تتا سنا۔ تے ورقہ بن نوفل انج ٹیک چھوڑ کے نا دیوار نالوں کہنے لگا خدیجہ ایک گل تے دس، اے جی میں خواب دیکھی اوویں سنانی پئی، جی میں خواب دیکھی اوویں سنانی پئی، ہاں میں اوویں سنانی پئی ہاں۔ تے ورقہ کہنے لگا بی بی گل سن غور نال، اگر خواب میں دیکھی کہ آسمانہ دا چند ٹوٹ کے تیری گود وچ آ گیا، تو چم کے انہوں سینے نہ لایا،
میرا علم دستا ہے جا تینو مبارک ہوئے تو اللہ دے آخری نبی دی بیوی بننے والی ہے اللہ دے آخری نبی دی بیوی بننے والی ہے حضرت اماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ شکریہ اماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں یہ تعبیر سنی تے تعبیر سن کے حیران ہو گیا تے بول کے کہنے لگیاں وے ورقا مینوں ایک گل تے دس او نبی جن دی تو بشارت پہ دینا میں ان دی نشانی کی ہوئے گی ورقا بولیا او مکی ہوئے گا او مکی ہوئے گا او قریشی ہوئے گا او تہامی ہوئے گا او مطلبی ہوئے گا دے اماں جی بولیاں کہنے لگیاں اور کوئی نشانی دس دے ورقا بن نوفل کہنے لگا اے خدیجہ تینو کی دساں اے 14ویں رات چند جدوں چڑھے گا او دی اوندے چہرے کولوں شرم آوے گا ورقا بن نوفل بولیا کہنے لگا سونا ایڈا ہوئے گا کہ چند 14ویں رات دا اوندے چہرے کولوں حسن لے کے چمکارے مارے گا کہنے لگا پھلاں وچ ہاتھ رکھے گا پھل جڑے نے او کملا جان گے ہتھاں دی خوشبو تے رونق زیادہ ہوئے گی اگر درختاں والی اشارے کرے گا درخت بھی اوندہ کلمہ پڑھن گے اگر چند والی اشارہ کرے گا چند دے بھی 2 ٹکڑے ہو جان گے چند بھی اوندے قدمہ وچ آ جاوے گا اچھا یہ جو نشانیاں سنیاں تے حضرت اماں خدیجہ آگئی کار جو کار آگئی ہے نا تے ہن الانتظار اشد الموت انتظار موت نال بھی پیڑا ہوندہ ہے توجہ ہے ایک باری ہاتھ کھڑے کریا جو جن دی توجہ نہیں ہے ادھر سارے ہی توجہ ہے میں انہیں اتنی کہنا جن دا روزہ وہ بولو ان دے تے بھی فتوہ لگ جانا کہ تسی جی سانو کی نہیں پہ ہو اماں جی فرما دیا نے آنی نفیسہ چلیے آگئی رات پہلی گزری دوجی گزری تے رات نو نیند نہ ہوئے اماں جی نو رات ستیاں پہ سون گیا نہیں تے رات ہی نا تارے نا آسمان پریا تے چند چڑھیا تے ادھی رات گزر گئی تے چند جدو رات میں چڑھیا نا تے اماں جی دی نگاہ پئی چند والا تے حضرت سلطان باہو بول اٹھے حضرت سلطان باہو فرما دینے آپ نے تے کی لکھیا اماں جی سوچ دینا چند والا جدو گیا نا تیار حضرت سلطان باہو نے تے بڑا خوبصورت نقشہ کھچیا آپ فرماندی نے چڑھوے چنا تو کر روشنائی تیرا ذکر کرے دیتا ساڈا چڑھدا اوتھے قدر نہیں کچھ تیرا آپ فرما دیا نے وے چننا تو بھی چن ہوئے پر منو تیری ضرورت نہیں منو اس چن دی اڑی کے جتھے وہ چڑھے تے تیری قدر کوئی نہیں رہندی اچھا صبح ہی نا تے دروازہ کھڑکیا میرے نبی دی پھپھو آ گئی حضرت عاتقہ دروازہ کر کے آتے آپ نے فرمایا نفیسہ پتہ کر کون ہے دروازے تے پتہ کیتا جا کے دسیا اماں جی ایک مائی ہے ایک بی بی ہے
وہ اپنا تعارف کرواندی ہے کہ میرا نام عاتقہ ہے تے خاندان قریش ہے تے مطلبیاں تھیامیاں تے مکیاں. اما جی فرمان لگیاں نہیں نفیسہ جلدی کر انج لگدا ہے ورقہ بن نوفل نے جڑیاں علامتاں دسیاں سی خواب دے پورا غون دا ویلا آ گیا ہے. بی بی ملاقات ہوئی. اما جی نے پوچھا بی بی کیویں آئی ہے؟ میرا ایک بھتیجا ہے تے انہوں کو سامان دے اونٹاں دا 2 اونٹاں دا. اما جی کہندیاں نے انہیں پہلے کدی یہ کام کیتا ہے؟ پہلے کدی یہ کام کیتا ہے؟ کیتا تے کوئی نہیں، بڑی دیر ہو گئی اپنے چاچے نال ایک باری گیا سی کہ اس تو بعد نہیں گیا. اما خدیجہ کہندیاں پھر سویرے انہوں لے کے آئی پہلے میں انٹرویو تے لواں. سویرے لے کے آئی میں پہلے انٹرویو تے لواں. حضور دی پپی چلی گئی واپس تے جا کے فرمایا وے بیٹا محمد وہ ملکۃ العرب جڑی نا وہ کہندی سویرے اپنے بھتیجے نو لے کے آ میں انٹرویو لینا ہے. تے حضور مسکرا کے کہنے لگے میرا اس کی انٹرویو لینا ہے. الرحمن علم القرآن جن دا استاد خود رحمان ہوگے جیڑا کچھ کہندے نے حضور دا ایک لقب ہے امی. امی دا معنی ان پڑھ. اچھا کچھ کہندے نے حضور ان پڑھ سی، حضور پڑھے لکھے نہیں سی. میں کہا یار ان دا مطلب ہے نہیں، رب نے فرمایا ان پڑھ لوگاں وچ میرا پڑھیا لکھا نبی آ گیا. یار جن اچھا ایک بندہ کہندا کہ فلانے سکول دا ہیڈ ماسٹر جڑا وہ ان پڑھ وے. یار جے ہیڈ ماسٹر ان پڑھ ہوئے تے سکول دا نظام کیویں چلے گا؟ بولو نا. جندہ جندہ روزہ وہ بول لوے. لو ہن سجے کھبے بھی دیکھے آج ذرا جندہ جندہ روزہ ہے وہ بولے ذرا. میں کہ یار جے سکول دا ہیڈ ماسٹر ان پڑھ ہوئے تے سکول دا نظام نہیں چلتا تے جے کائنات دا نبی ان پڑھ ہوئے معلم انسانیت بن گئے کائنات دا نظام کیویں چلے گا؟ میرے نبی مسکران دے فرمایا چل چل پپو میں تیرے نال چلدا. میں سارا واقعہ تے نہیں سنانا چونکہ وقت دے دامن چ گنجائش نہیں. تو عرض کرنے لگا کہ ادھر بی بی نفیسہ انتظار کر دی تے اما خدیجہ نا اپنے مکان دے وچ سامنے تورات کھول کے نا انج بیٹھ گئی تے کہندی نفیسہ تک وہ سونا آیا کہ نہیں آیا؟ نفیسہ تک وہ سونا آیا کہ نہیں آیا؟ اما ہجے تے نہیں آیا. تھوڑی تھوڑی دیر بعد پوچھ لیاں نے پتہ کر آیا کہ نہیں آیا. جدو حضور آئے نا تے اما جی نے پھر کی دیکھیا؟ اما جی کہندیاں نے آ گئے سرکار میں بسم اللہ کراں. آ گئے سرکار میں بسم اللہ کراں. نبیاں دے سردار میں بسم اللہ کراں. حضور جدو آئے نا اما جی نے تورات کھولی تھی. اما جی ایک نظر میرے نبی دے چہرے تھے. حضور دی چڑھتی جوانی 25 سال دا شباب ادھر اما جی دی 40 سال عمر. ایک نگاہ اما خدیجہ دی میرے نبی دے چہرے ودوہا تے دوجی نگاہ تورات تے. ادھر زبور بھی کھلی ہے انجیل بھی کھلی ہے. تے دیکھ دیکھ کے کہندیاں نے میں تے پلیکھے جی پئی رہی ہے میں تے پلیکھے جی پئی رہی ہیں. حضور جدو آ کے اما جی دے کول کھڑے ہو گئے نا تے اما خدیجہ دے 32 دند چپ. آپ بھی پھپو آت کا کہندیاں نے نہیں خدیجہ ہن انٹرویو لیندی کیوں نہیں؟ ہن انٹرویو لیندی کیوں نہیں؟ تے اما جی کی کہندیاں نے اما جی کہندیاں نے جا نہیں آتکا سونے نو لے جا. آتکا سونے نو لے جا. نہیں نہیں تو گل پوچھنا کوئی. تے اما جی کی کہندیاں نے جنہ نہیں دیکھیا کرن گلاں جدو دیکھ لیا آؤندیاں ہی نہیں. نیات کا لے جا. اے تو 2-4 اونٹاں دی گل کر دیاں میں سونے نو مالک بنا کے پیچ چھٹاں گی. المختصر میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا نکاح مبارک حضرت وہ پھر ملک شام نو وہ قافلہ گیا پھر واپس آئے.
حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو واپس آئے نا تے رستے وچ میسرا نے جڑی ڈیوٹی لگی سی خدا پاک نے لائی سی کہ مینوں آ کے رپورٹ دینی، میسرا نے جدو آ کے نشانیاں دسیاں نا تے اماں جی کہندیاں نے نفیسہ سونے نو پوچھ شادی کرانی سکے نہیں، سونے نو پوچھ شادی کرانی سکو نہیں۔ ہن ایتھے گل آ گئی میرے ملت دے نوجواناں دی جڑے 2-2 گھنٹے والے پیکج تے آپ ہی گل ول مکا کے تے کہندے نے لو جی ہن اسلام وچ ایڈی سختی بھی نہیں، کڑی منڈے نو خود بھی تے اجازت ہے نا پسند کرن دی، تے بعد جدو بلاویں پیندے نے کہندے نے ابا جی ہن تسی کچھ کرو، او ابا جی ہن تسی کچھ کرو۔ اماں جی دے کول جدو آئی نا بی بی نفیسہ، اماں جی نے بھیجا بی بی نفیسہ نو جا سونے نے کچھ شادی کرانی کہ نہیں، تے نفیسہ آ کے کہنے لگیاں سونے ایک مسئلہ پوچھنا ہے کی ایک بوٹا ہوئے ہرا جنگل پورے وچ تے سجے کھبے بگیاڑ ہون تے وہ بوٹا رہ جائے گا حفاظت نال؟ نہیں۔ تے سونے پھر پورے مکے وچ نہ پورے ملک عرب وچ تواڈے تے اماں جی دی نگاہ ٹکی تواڈے تے نگاہ ٹکی ہے تے تسی شادی نہیں کروا لیندے؟ تے حضور نے فرمایا کون کہندا ہے تو اپنی کولوں کہنی پئی ہے یا ختیجہ آپ کہتی پئی ہے؟ سونے آپ کہتی پئی ہے۔ سنو میری ملت دے نوجوانوں، میرے نبی دا جملہ سنو، میرے نبی نے فرمایا گل سن نفیسہ، جا کے ختیجہ نو کہہ دے تیرے بھی وڈے سر تے موجود نے تے میرے وڈے بھی موجود نے، جا انہوں کہہ اپنے وڈیاں نو میرے وڈیاں کول بھیج، یا میں اپنے وڈے نال مشورہ کر لینا وہ اپنے وڈے نال مشورہ کر لوے۔ حضور دی شادی ہو گئی، او جنج چڑی جدو میرے آقا دی، تے یار پھر اس دور دا کالے تو کالا بھی نوجوان ہوئے نا تو بھی اس دن گورا ہو جاندہ ہے، او پتہ نہیں کی کچھ بلیچنا مل مل کے تو انہوں چٹا کر دیندے نے، تے جڑا ہوئے ہی رب دا محبوب جڑا ہوئے ہی رب دا محبوب میرے نبی دی جدو جنج چڑی نا تے پھر یار میرے نبی دا ابو بکر صدیق جانجی بنے ہیں۔ حضور دی شادی ہوگی، ورقہ بن نوفل نے خطبہ ادھروں پڑھیا، ادھروں حضرت ابو طالب نے خطبہ پڑھیا، تے پہلی رات گزر گئی، سویر ہوئی، اماں جی دے کو جنہ سونا چاندی ہیرے جواہرات سن، اماں جی نے کڈ کے انج ٹھیر لاتا، ادھر آپ بہ گئی ہیں کرسی تے، ادھر سونے نو بٹھایا، تے کتاباں وچ لکھیا ہے درمیان وچ چہرہ نظر نہیں سی ہوندا، اینا سونا سی اماں جی دے کول۔ عرض کیتی سونے میرے نبی نے فرمایا ختیجہ ایک ہی ہے؟ اللہ نے فرمایا وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَا، محبوبہ تینوں لوگاں نے مینا ماریا کہ غریب ہے مفلس ہے، ایسا ختیجہ دی تیرے شادی کر کے سارا مال تینوں دعا کے غنی کر چھوڑیا، غنی کر چھوڑیا۔ حضرات توجہ فرماؤ، اماں جی نے کہا سونے آج تو بعد میں بھی تواڈی تے مال بھی تواڈا۔ میرے نبی نے پھر رات تو دن نہیں ہون دیتا، میرے آقا نے سارا سونا، سارے ہیرے، سارے جواہرات صبح ہون تک غریبہ یتیمہ جوان چھڑے، غریبہ تے یتیمہ میں جوان چھوڑے۔ حضرات توجہ فرماؤ، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے نال پھر وفا اماں ختیجہ نے انج کیتی خانہ کعبے تو غار ہرا تقریباً 3.25 کلومیٹر دا فاصلہ ہے، 3.25 کلومیٹر دا فاصلہ۔ غار ہرا وچ حضور گئے عبادت کرنے واسطے، میرے آقا عبادت کرنے واسطے غار ہرا وچ گئے، تے کچھ دن گزر گئے، اماں جی روٹی بنا کے نا سالن تے روٹی پونے چ بن کے تے وہ برتن چ سالن رکھ کے اماں جی جا رہی ہیں غار ہرا تو انج چڑھائی چڑھ دیاں پئیاں نے، تے فوراً جبریل آ گئے، جبریل نے آ کے عرض کی تھی سونیا او جڑی بی بی ہوندی پئی ہے یہ ختیجہ ہے، یہ ختیجہ ہے؟ میرے نبی نے فرمایا ہاں ختیجہ ہے۔ بول جبریل کی کہنا چاہنا ہے؟ یا رسول اللہ، اللہ فرماندہ ہے محبوبہ جدو ختیجہ آ جاوے نا تواڈے کول تے انہوں ان دے رب دا سلام آکھیا جے، تے جبریل کہنے لگا سونیا میرا بھی سلام کہہ دیا جے، سونیا میرا بھی سلام کہہ دیا جے۔ حضور پاک کول جدو اماں جی ختیجہ پاک آئیاں، میرے نبی نے سلام آکھیا رب دا تے جبریل دا بھی، اماں جی خوش ہو کے کہنے لگیاں رب تے آپ ہی سلام ہے، رب تے آپ ہی سلام۔ اور سنو حضور ایک دن گھر بیٹھے
میرے آقا صلی اللہ علیہ وسلم تے جبریل دیاں گلاں ہو پئیاں. اما جی کہن لگی ختیجہ پاک سونے جبریل دیاں گلاں ہر ویلے کردے رہندے جے تے کدی جبریل دی مینوں بھی زیارت کرا دیو. ٹلے بولے جے ٹلے بولے جبریل دی مینوں بھی زیارت کرا دیو. حاجی اینی گل کہن دی دیر سی میرے آقا نے فرمایا اے ختیجہ اٹھ آ میرے کول آ. اما جی کول آئی ہیں. فرمایا جبریل آ گئی دیکھ لا رج کے دیکھ. جبریل آ گیا. حضور ایک دن گھر وچ بیٹھے میرے آقا تے جنت دی نعمتاں دی گل ہوئی. میرے نبی نے فرمایا جنتی جدو جنت وچ جان کے نا روزہ دار جدو جنت وچ جان کے تے جنت دے جڑے بوٹے نے درخت یہ پھلاں نال لدے ہون گے دودھ دیاں شہد دیاں نہراں وگدیاں ہون گیاں. تے میرے نبی نے فرمایا ختیجہ جنتی دور بیٹھا ہوئے گا تے او سامنے انگوراں دا گچھا ہوئے گا تے جنتی دا دل کرے گا کہ ای میں توڑ کے کھاواں توڑ کے کھاواں ہون نہیں افطاری ٹائم تے توڑ کے کھاواں. میرے نبی نے جدو اینا فرمایا نا تے حضور فرماندے نے کہ ختیجہ جنتی خواہش کرے گا اے توڑ کے کھاواں فوراً او پھل ان دے منہ دے کول آ جائے گا. منہ کھولے گا کھا لے گا. رب کہے گا کھا لے. تے اما جی ختیجہ کہندیاں سونیا او پھل انگوراں دا ایتھے نہیں مل سکتا. او پھل انگوراں دا ایتھے نہیں مل سکتا جنت دا. میرے نبی دا اختیار دیکھ. میرے نبی نے فرمایا کیوں نہیں مل سکتا؟ مل سکتا ہے سونیا پھر جنت دے وچ جا کے جو کھانا ہے مینوں جان تو پہلو ہی کھوا دیو. میرے نبی نے فرمایا ختیجہ آ دیکھ تو ہجے منہ گل کڈی ہے جبریل جنت دا پھل لے کے بھی آ گیا ہے. جبریل جنت دا پھل ہے. اے شان ہے سیدہ ختیجہ الکبریٰ دی. میرے نبی نے فرمایا جیڑی عورت وچ 4 خوبیاں ہون جنت دے 8 دروازے نے ان کوئی بھی اس 8 دروازے چو کوئی نہیں روک سکتا جیڑے مرضی دروازے چو داخل ہوتا ہے. صحابہ نے کی تھی یا رسول اللہ خوبیاں کیڑیاں؟ میرے نبی نے فرمایا المرأة اذا صلت خمسہا جیڑی عورت پوریاں 5 نمازہ پڑھے. دوجی خوبی فرمایا وَسَامَتْ شَهْرَهَا رمضان دے روزے رکھے شرعی عذر نہ ہوئے رمضان دے روزے رکھے. فرمایا وَأَطَاعَتْ بَالَهَا فرمایا اپنے خامن دی تابعداری کرے. اپنے خامن اے نا خامن کہے میں بھوک لگی تو کہے تیرے ہاتھ ٹوٹ گئے نے آپ تو کہا کہ کھا لے. انج دی عورت نہیں. فرمایا وَأَطَاعَتْ بَالَهَا اپنے خامن دی تابعداری کرے. فرمایا وَأَحْسَنَتْ فَرْجَهَا اپنی عزت نو محفوظ کر کے رکھے اپنے کردار نو اعلیٰ کر کے رکھے. فرمایا فَلْتَدْخُلْ مِنْ أَيِّ أَبْوَابِ الْجَنَّةِ شَاءَتْ فرمایا میرے نبی نے پھر اس عورت نو جنت وچ جان تو کوئی نہیں روک سکتا. اور آخری بات سنو وقت دے دامن چونکہ زنجیرہ پہیاں ہوندیاں نے ٹائم دی بڑی قلت ہوندی ہے. 10 محرم 10 رمضان 10 رمضان مبارک سیدہ ختیجہ الکبریٰ دا او وصال دا دن آ گیا. اما جی دی طبیعت ناساز ہوئی. حضور دی 4 پہی لیٹیاں نے. میرے نبی نے فرمایا اما جی نے سونیا میرے دل دی خواہش ہے. میرے نبی نے فرمایا پوچھ کی چاہنی ختیجہ؟ میرے نبی نے کہنے لگی اما جی سونیا بس میری آنکھاں دے سامنے بیٹھ میری آنکھاں دے سامنے. خدا دی قسم اس دور دے اندر اسی اسلام دی وجہ نال پل دے پئے ہاں. اسلام اما ختیجہ دی دولت تے پلیا ہے. حضرت اما عائشہ صدیقہ نے ایک دن آکھیا سونیا کی تسی او بڈھی دی مائی دی گلاں کردے رہندے ہو؟ میرے نبی 1 مہینہ ناراض رہے. فرمایا عائشہ تینوں کی پتہ ہوئے ختیجہ ہوئے جدو لوگ کافر مینوں پتھر مار دے سن او مینوں دلاسا دیندی سی. جدو کسے میرا کلمہ نہیں پڑھیا او تو نے میرا کلمہ پڑھیا. جدو سب تو پہلے وضو نماز واسطے میں کیتا
میرے تو بعد کائنات وچ اگر کسی نماز واسطے وضو کیتا تو ختیجہ نے کیتا. حضرت ختیجہ کہنے لگی سونیا بس میری آنکھاں دے سامنے رہو، میں چاہنی ہاں آخری ویلہ اکھاں میریاں بند ہون تے چہرہ مصطفیٰ دیکھ دے بند ہوئے. اور ایک گل میرے نبی نو اما ختیجہ کہنے لگی سونے ایک تواڈے نال کم پہ گیا مینوں. فرمایا کچھ کی چاہنی ہے؟ حضرت اما ختیجہ کہنے لگیاں سونے میری بیٹی فاطمہ دسے گی. حضرت فاطمہ کہنے لگیاں ابا جی میری امی دی خواہش ہے کہ جیڑی مزمل تے مدثر والی چادر تسی اپنے جسم تے اوڑھ دے ہو اور پھر رب دی وحی نازل ہوندی ہے. میری ماں ختیجہ کہندی ہے چادر مینوں دے دیو میں قبر چ جان لگیا نہ لے کے چلی جاواں. میرے نبی اجے سوچی پے اتو آواز آئی جبریل جلدی جا یار نو کہے محبوبہ چادراں دی کیڑی گل ہے. ختیجہ ناراض نہیں کرنی جلدی کر چادر اسی جنت وچوں بھیج دینے آ اور بھیج دینے آ. حضرت ام خدیجۃ الکبریٰ دا وصال مبارک ہویا اور اج دے دن ادو جنازے دا حکم اجے نہیں سی آیا اور جنت